السلام علیکم دوستو، کی حال؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویر سویر the time سی تے سورج نکل آیا سی، ٹائم ہو گیا سی صبح دا 10 وج کے 42 منٹ ہو گئے سی۔ تے اسی اج جان لگے آں، ریت کڈھن لگے آں، ٹریکٹر لے آئے نہر تے۔ تے کنک نوں بھائی مبشر کھاد کھلارن ڈئے نیں، اوہ ویکھو، اوہ کھاد کھلارن ڈئے نیں کنک نوں بھائی مبشر ہونی۔ تے باقی جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین۔ اوہدے نال نال اسی اج دی مزیدار ویڈیو شروع کرنے آں۔ تے اسی آ گئے آں نہر تے، تے پاپا اوتھے پچھے کھلوتے نیں۔ اسی کہیا کھاد کھلار لیندا نا تے بھائی مبشر، تے فیر اس توں بعد جیہڑا نا پانی دو کیاریاں نوں لا کے نا تے فیر نہر چوں ریت کڈھ کے لیانی، اسی لان لگے مستری۔ نالے مسجد واسطے ریت کڈھ کے لے کے آنی اے تے نالے اس توں بعد اسی گھر دی پوڑی تے ٹائلاں شائلاں لوانیاں نیں، اس کر کے جیہڑا نا اسی لے کے آن لگے آں ریت۔ تے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ولاگ ویکھ لینا۔ جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، پنجابی منڈے نوں سبسکرائب کر لین۔ فیر اسی اج دی مزیدار ویڈیو کرنے شروع۔ السلام علیکم، کی حال اے ویرو؟ امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے اج دا اسی ولاگ شروع کرن لگے۔ اج اسی لین چلے آں ریت، تے ریت لین چلے آں۔ ٹریکٹر کھلوتا اے تے اوہ مدثر بیٹھا اے اُتے، تے اوہ سبحان پچھے بیٹھا ہویا تے اسی ریت لین چلے آں۔ مبشر، بھائی مبشر کھاد کھلارن ڈیا، اوہ ویکھو۔ اک میں انٹروڈکشن کرا دتا، توں کیمرے تے لینس۔ تے ویکھو، اسی ہن ریت لین چلے آں تے ریت اسی لد کے انج لے کے آنے، تہانوں سارا وکھاؤں گے تے ساڈے ولاگ نال جڑے رہنا۔ اینوں کر، اس طرح کر۔ ہمیشہ کیمرے دے جیہڑے ولاگ بنانا نا، کیمرے دے لینس وچ ویکھی دا، سدھا لینس وچ، جیہڑا فوکس صرف کیمرے ول ہووے۔ ایہہ نہیں کہ توں ویڈیو بناندیاں، دسن دیاں تے ادھر دھیان ادھر ہووے یا ادھر ہووے، ہمیشہ کیمرے دے لینس ول ویکھو تے فیر جیہڑا نا فوکس صحیح ہوندا، ٹھیک اے۔ تے باقی ٹھیک اے، اسی چاہندے آں تہانوں نال نال اپڈیٹ دینا، علی نال اپڈیٹ دیندا۔ تے باقی جیہڑا نا اج دا مزیدار ولاگ تسی انجوائے کرنا، ٹھیک اے۔ تے نال نال علی اپڈیٹ کردا تہانوں، اوکے۔ کیوں مرنا ای؟ ٹریکٹر تاں ہونا نے آ۔ اوئے، اوہ چڑھن ڈیا جی۔ چڑھ ہی نہیں آندے۔ اوئے، اوئے، دھیان نال۔ اوہ چڑھ گئی، چڑھ گئی۔ اوئے، اوئے، اوئے۔ دھیان نال۔ اوئے۔ اوئے، اوئے، اوئے۔ ہاں، گڈی لنگھ گئی۔ گڈی لنگھ گئی، سپیڈ لنگھ گئی۔ چلو جی، نہر کراس کر رہے ہیں۔ بس نہر لنگھ گئے آں۔ ہاں، ہن نہر لنگھ گئے۔ ہن چلے آں۔ جا کے تہانوں دسدے آں۔ پہنچ گئے آں۔ ویکھو ٹریکٹر کھلارن ڈئے، ٹرالی کھلارن ڈئے۔ بس صحیح سی۔ ٹرالی دی پورا نہیں کرنا۔ بس کنٹرول تے صحیح ہے۔ چلو جی، ادھی لگ گئی ہے تے باقی ہن آہ رہ گئی، آہ تھوڑی رہ گئی، ایہہ لگ کے تے بس فیر اگے جاندے آں، ٹھیک ہے۔ ادھی کو ٹرالی ہو گئی۔ آہ ویکھو، میں چک لئی سی ساری، باقی بھال رہ گئی ہے مگر۔ تے بس ادھی کو ٹرالی ہو گئی ہے، ادھی نے ساری، باقی اگوں لگ گئی، ٹھیک ہے۔ صحیح ہے بس۔ بس۔ جان دے۔ بس۔ بس۔ جا۔ جان دو۔ تھلے اتر جا۔ چلو جی۔ اچھا جی، ہن موٹر سائیکل پنچراں ہوئیاں نیں دوویں ای، تے لوان جاندے آں پنچر، میں تے علی۔ علی نے اگلی موٹر سائیکل پھڑی اے تے میں پچھلی پھڑی اے۔ تے ایہہ ویکھو، ہوا دوواں چ گھٹ اے، ایہہ چ وی گھٹ اے تے اوہ جیہڑی موٹر سائیکل اے نا، اوہ چ وی گھٹ اے۔ مثلاً دوویں پنچر ہو گئیاں نیں۔ تے ریت لے کے آئے تے ریت لیا کے ہن ہو گئے اسیں فری۔ چلو اسیں کہیا ہن پنچر لوا آئیے۔ تے باقی جیہڑا ولاگ بنایا، تسیں انجوائے کرو ولاگ نوں۔ تے ایتھے کردے ولاگ دا اینڈ۔ تے امید کردا تہانوں ولاگ چنگا لگا ہووے۔ میرے ولاگ چنگا لگا، پنجابی منڈے چینل نوں سبسکرائب کرنا ضرور۔ تے دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔